اج تاں مر گیا۔ انیشا اٹھی، میں نہ پانی لایا، میں نہ کوئی روٹی شوٹی لایا، اج بڑا کم کر کر کے مر گیا میں۔ توں میرے تے احسان کیتا ای؟ احسان کر کے آیا ایں؟ اے مینوں دس، میں جو اتنا کمائیندا ودا، میں کیندے واسطے کمائیندا؟ تیرے واسطے نہیں کمائیندا ودا؟ تینوں میں جیہڑی چیز آکھی لایا ایں؟ اچھا، اٹھی ہن روٹی تے لایا میرے واسطے۔ تیکوں تاں آکھیا ہئی، جا کے ہوٹل تے لئی آویں، کوئی نہیں سنی جاویں۔ میں گھر روٹی کوئی نہیں پکائی۔ توں میرا میک اپ لینا ہے، توں او وی نہیں لے کے آیا۔ ہور پتہ توں کشا کشا بھل ویسیں۔ میں تیرا کیہڑا کیہڑا کم نہیں کیتا؟ توں جی شے مینوں فرمائش کیتی ہے، میں تینوں آن کے دتی ہے۔ روٹی تینوں ہوٹل توں لے کے کھوائی نا، بہہ کے تینوں کھوایا۔ میں پورے علاقے دا جیہڑا ہے پیا قرضائی ہو گیا تینوں کھوا کھوا کے۔ میں کیندے واسطے کمائیندا ودا؟ احسان کیتا ای؟ کیندے واسطے کمائینا، احسان کیتا ای؟ تے مڑ میرے واسطے میری آکھی تے منی کر، میں تینوں روٹی آہدا بیٹھا، گھنٹہ ہو گیا، توں روٹی نہیں لے کے آئی اگاں۔ تے میری منینا، میری تے کوئی نہیں منینا نا۔ میں وی تے تینوں آہنی آں، مینوں میک اپ لیا، ہر چیز توں بھل وینا۔ کوئی چیز کدے گھر آندی ہے؟ ہور کیندے واسطے لے نہیں آندی؟ روز تے لے، روز تیری فرمائش ہوندیاں، لایا، لایا۔ کوئی نہیں، میری کیہڑی جیہڑی کدی کاہ شے مکی پئی، کدی کاہ شے مکی پئی، میں کتھوں پوریاں کراں؟ میں تاں ادھار چا چا کے مویا کھلوتا بندیاں دے۔ میں تیرے کن روٹی لے کے آواں؟ اٹھی، اٹھی، ہن گھنٹہ ہو گیا مینوں آیا نوں، اٹھی میرے واسطے روٹی لایا، اٹھی کھلو، اٹھی کھلو۔ میں تاں ویندی پئی آں، آ بن کے روٹی۔ کدے ویندی پئی؟ روٹی لایا میرے واسطے، ونج اگاں۔ میں ہن تک تیرے بڑا لحاظ کیتا، ہن تک بڑا تیرے میں حیا کیتا۔ اچھا ٹھیک ہے، مینوں معاف کر دے، اللہ دا ناں ای، معاف کر دے۔ اج توں بعد کریسیں انج؟ السلام علیکم۔ میرے دوستو، گھر وچ سلوک رکھنا چاہیدا ہے۔ بے سلوکی دی ایہہ حالت ہوندی جیہڑی انہاں دی ہوئی ہے۔ بھل نہ جانا، یاد رکھنا، چاند پروڈکشن HD، Pakistan زندہ باد۔